دولت جس نے لٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ کہہ دو صلی اللہ کہہ دو صلی اللہ۔ وہم کی ہر زنجیر کو توڑا، وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم۔ اور راہ میں کانٹے جس نے بچھائے، راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی اور پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ سچی بات ہے، معاشرے دی صحیح معنی دے اندر عکاسی فضیلت الشیخ حضرت مولانا قاری صبت اللہ صاحب حفظہ اللہ تعالی کمال انداز بیان فرما رہے سن۔ اگر یقینی طور تے یہ چیزاں جو معاشرے چ ہو رہی نے، حقیقی آئینہ دکھانا خطیب دا حق ہے اور انہوں نے اپنا حق ادا کیتا ہے۔ اللہ پاک مینوں تو انہوں سارے انہوں سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ توحید و سنت، سنت دے 5 فائدے نے۔ سب تو پہلا سنت دا فائدہ ہے کہ اللہ پاک سنت عمل کرن دی وجہ تو گناہ معاف کر دیں۔ پہلا سنت دا فائدہ کی ہے کہ اللہ پاک وہ دے گناہ معاف کر دیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ دوسرا سنت عمل کرن دا فائدہ ہے کہ سنت عمل تو بغیر عمل قابل قبول نہیں، یعنی سنت عمل ہوئے گا تو عمل قابل قبول ہوئے گا۔ سنت عمل کرن تو بغیر کوئی عمل قابل قبول، نماز سنت تو بغیر قابل قبول نہیں، حج سنت تو بغیر قابل قبول نہیں۔ توحید و سنت دا مضمون بیان کرنا اہل حدیث کی مجبوری ہے، کیونکہ یہ تو بغیر عمل قابل۔ پانی لیا حضرت ڈاکٹر صاحب، حضرت صاحب نے پانی پینا تو میں تو تاں شروع کی تھی گفتگو 2 منٹ۔ اور تیسرا فائدہ سنت عمل کرن دا کہ اللہ پاک سنت عمل کرن دی وجہ تو جہنم تو بندے نو آزاد کر دیں۔ اور چوتھا فائدہ کہ اللہ پاک دی محبت اور دوستی مل دی ہے سنت دی وجہ تو، اللہ پاک دی محبت مل دی ہے سنت دی وجہ تو۔ اور 5واں فائدہ کہ اللہ پاک جنت دا داخلہ بھی عطا کر دیں۔ کتنے فائدے نے بھائی؟ 5 فائدے نے، اور صرف 5 نہیں، بہت بڑے فائدے نے۔ انہاں وچوں 5 نے کہ اللہ پاک او دے گناہ معاف کر دینے، اللہ پاک دی محبت مل دیئے، عمل قابل قبول ہوندا ہے، جہنم تو آزادی مل دیئے، جنت دا داخلہ ملدا ہے۔ اور میرے بھائیو، سنت محبت، سنت نال پیار، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، جن نے میرے نال پیار کیتا وہ جنت وچ میرے نال ہوئے گا۔ سنت نال پیار کر، اللہ پاک تیری میرے گناہ معاف کرن گے۔ سنت نال محبت کر، اللہ پاک تیرے میرے اعمال قبول کرن گے۔ سنت نال پیار کر، اللہ تیرے میرے گناہ معاف کر دیں گے۔ سنت نال پیار کر، اللہ پاک جہنم تو آزاد کر دیں گے۔ سنت نال محبت کر، اللہ پاک جنت دا داخلہ عطا کر دیں گے۔ بلا تاخیر تشریف لے آندے نے فاضل نوجوان مقرر شان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب آفپتوں کی، اور انہاں دی آمد تو پہلے تمام احباب دا جڑے بھی ساتھی دور دراز تو اور قرب و جوار تو پنڈ وچوں باہروں جس جگہ تو بھی تشریف لے آئے نے، انتظامیہ دی طرفوں مسجد دے انتظامیہ جنہوں نے پروگرام کروایا ہے انہاں والوں تہ دل نال شکر گزار ہاں کہ شدید سردی دے موسم دے اندر، پو دے مہینے دے اندر اپنیاں پیاریاں تے مٹھیاں جیاں نینداں چھڑ کے اور دوستان دیاں محفلاں چھڑ کے اور ٹی وی تے موبائل دیاں ساریاں گفتگواں چھڑ کے ماشاءاللہ تسی تشریف لے آئے ہو۔ اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے۔ اللہ پاک ایک ایک قدم دے بدلے تیرے میرے درجات بلند فرمائے۔ اللہ پاک ساڑے گناہاں دی بخشش دا اس مجلس وچ آنا ذریعہ بنا دے۔ ہن تشریف لے آندے نے محترم جناب قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
الحمد لله الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني أستجب لكم وقال الله تبارك وتعالى وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ قال النبي صلى الله عليه وسلم
الدعاء والعبادة او كما قال صلى الله عليه وسلم اول حمد اللہ دی کریے اول حمد اللہ دی کریے تے جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا یارو کسے میدان نہیں ہر دا رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب و ترضا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں 11 جگ بڑا گرد غیور باشعور باوقار مسلمانوں اس مسجدی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام منتظمین جلسہ منتظمین محفل دوسرے دیہاتاں چوں علاقیاں چوں قافلیاں دی صورت اندر تشریف لانے والے معزز مہمانوں میری دلی دعا ہے اللہ جل جلالہ ساڑی سب دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے جس طرح آج اللہ دی توفیق نال 16 جنوری 2017 دے پروگرام چکٹھے ہیں اللہ انج جنت چکٹھے فرمائے نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھے فرمائے اور آپ دے خوشبودار ہتھاں چوں اللہ سنو سارے انو جامع کوثر نصیب فرمائے جنہ دوستان نے احباب نے آج دے اس پروگرام دے واسطے تیاری کیتی محنت کیتی کوشش کیتی ہے میں تمام احباب دے واسطے دعا کرنا اللہ دنیا اور آخرت دی برکتہ نصیب فرمائے حضرات اس میڈیا دے دور اندر کیبل دے دور اندر موبائلہ دی مصروفیات دے دور اندر
اور سخت سردی دے باوجود اللہ پاک دے گھر آنا اور اتنی تعداد اندر آنا یقیناً اے دین نال محبت دی علامت ہے، دین نال پیار دی نشانی ہے۔ اللہ تواڈے اس پیار نو قبول فرمائے، آمین۔ ہولی کو اور زکام ہو جائے گا، ہو ہولی کو۔ اللہ ذوالجلال ساڈی حاضری ذریعہ نجات بنائے۔ آپ نے ایک مرتبہ اپنے صحابہ نو فرمایا، اے میرے صحابہ، اذا مررتم بریاض الجنت فرتعوا، جدوں کدے جنت دے باغ کولو گزرو تے ایویں نہ گزریا کرو، میوے چکھیا کرو۔ یاران نبی نے عرض کیتا، یا رسول اللہ دنیا تے جنت دے باغ؟ آپ نے فرمایا ہاں، او مجلساں، او محفلاں، او حلقے جتھے اللہ دا ذکر کیتا جائے، گویا مسجداں جتھے اللہ دا ذکر کیتا جائے، فرمایا اے جنت دے باغ نے۔ بولو جنت دے، یا رسول اللہ پھر جنت دے میوے کیڑے نے؟ فرمایا اللہ دا ذکر کرنا، اے سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، اے سب کی نے جنت دے، اے جنت دے میوے نے۔ اللہ ایتھے بھی نصیب فرمائے، اگلے جہان بھی نصیب فرمائے۔ حضرات ایک بہت بڑی عبادت دا ذکر کرنا ہے، او عبادت جدو آدم علیہ السلام جنت چو آئے، جس درخت تو اللہ نے روکیا سی قریب جا بیٹھے، پھل کھا بیٹھے، زمین تے پیج دیتے گئے، اور آواز آئی کہ ہن میرے والوں ہدایت آئے گی، جیڑا اس ہدایت دی پیروی کرے گا انہوں دوبارہ جنت ملے گی۔ سب تو پہلے آدم علیہ السلام کو جڑی ہدایت آئی، وہ ہدایت کیا ہے؟ وہ دعا ہے۔ سارے بولو کی ہے؟ دعا۔ آدم علیہ السلام نے دنیا تے آ کے، زمین تے آ کے جو سب تو پہلے عبادت کی تھی، جس ہدایت تے چلے نے، وہ ہدایت اور عبادت کیا ہے؟ سارے بولو دعا ہے۔ دعا عاجزی ہے، دعا انکساری ہے، دعا تواضع ہے، دعا مومن دا ہتھیار ہے۔ سارے بولو دعا مومن دا ہتھیار ہے۔ جدوں کوئی سہارا نظر نہ آئے، نہ ماں دا سہارا، نہ باپ دا سہارا، نہ بھائیاں دا سہارا، نہ دوستاں تے سجناں دا سہارا، ایم پی اے سو جائے، ایم این اے سو جائے، وزیر سو جائے، حضرات جدوں کوئی کسے دی بات نہیں سندا، اس ویلے بھی جڑا سہارا زندہ حی و قیوم رہندا ہے، او میرے اللہ دا سہارا ہے۔ دعا کدے کول منگنی ہے؟ اللہ تو، کیونکہ منگیا تو وہ کول جا سکتا ہے نا جدے کول سب کچھ ہوئے، جدے کول سارے بولو کسے نعمت دی کمی نہ ہوئے، کسے چیز دی کمی نہ ہوئے۔ میری کچھ ضرورت ہے، تیری کچھ ضرورت ہے، او دی کچھ ضرورت ہے، سب دیاں لوڑاں الگ الگ نے، وکھریاں وکھریاں نے، مگر اللہ دی ذات او ذات ہے جدے کولے ہر نعمت موجود ہے۔ منگیا او دے کولو جا سکتا ہے جدے کولے سب کچھ بولو ذرا موجود ہوئے۔ دوسری بات، منگیا او دے کولو جا سکتا ہے جڑا سب دی بولی جاندا ہوئے۔ کوئی پشتو چ منگے، او پشتو بھی جاندا ہے، کوئی انگریزی چ منگے، میرا مولا انگریزی بھی، کوئی عربی اندر پکارے، کوئی سریکی اندر پکارے، کوئی جناب چائنی اندر پکارے، کوئی فرانسیسی اندر پکارے، کوئی جاپانی اندر پکارے۔ اللہ دی قسم ہے دنیا تے کوئی ایسا انسان نہیں ملے گا جنہوں ساریاں بولیاں آندیاں ہون، کل کائنات دیاں بولیاں جاندا ہے تے صرف میرا اللہ جاندا۔ کون جاندا ہے؟ اللہ جاندا۔ منگیا او دے کولو جا سکدا ہے جڑا مہربان ہوئے، جڑا
مہربان ہوئے، شفیق ہوئے، رحیم ہوئے، کریم ہوئے، وہ کون ہے؟ بولو بولو اللہ۔ اے ساری صفتاں میرے اللہ دیاں نے۔ سنیے ذرا، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، یا ایھا الناس، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ خالق کائنات نے فرمایا، مالک کائنات نے فرمایا، اے دنیا کائنات دے لوگوں، مشرق والو، مغرب والو، شمال والو، جنوب والو، اللہ اللہ، پاکستان والو، افغانستان والو، عراق والو، برطانیہ والو، سعودیہ والو، اللہ اللہ اللہ، امریکہ والو، افریقہ والو، شرق والو، غرب والو، شمال والو، جنوب والو، امیرو غریبو، گوریو کالیو، دیہاتیو شہریو، انتم الفقراء الی اللہ، تسی سارے اللہ دے فقیر ہو۔ کوئی زمینہ دا مالک ہے، اللہ دا فقیر ہے، کوئی ملنا دا مالک ہے، اللہ پاک دا فقیر ہے، کوئی فیکٹریاں والا ہے، اللہ پاک دا فقیر، کوئی جگیراں والا ہے، اللہ پاک دا فقیر ہے، کوئی کلونیت ٹونا والا ہے، اللہ پاک دا فقیر ہے، کوئی پٹھیاں والا ہے، اللہ پاک دا فقیر ہے، اللہ اللہ اللہ، کوئی بڑیاں بڑیاں مارکیٹاں تے پلاسیاں دا مالک ہے، اللہ پاک دا فقیر ہے، پویں کوئی سرد تے وزیر ہے، اللہ پاک دا فقیر ہے۔ کیوں؟ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، یا ایھا الناس، اے دنیا کائنات دے لوگوں، ایھا الناس اندر فقیر بھی آئے، امیر بھی آئے، پیر بھی آئے، ایھا الناس اندر گورے بھی آئے، کالے بھی آئے، ایھا الناس اندر شہری بھی آئے، دیہاتی بھی آئے، ایھا الناس اندر شمال والے، جنوب والے، مغرب والے، مشرق والے، ایھا الناس اندر نبی بھی آئے، ایھا الناس اندر ولی بھی آئے، بزرگ بھی آئے، ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ مالک کبریا نے فرمایا، تسی سارے اللہ پاک دے فقیر ہو، واللہ واللہ هو الغنی الحمید، اللہ غنی تعریف کیتا گیا، سب دیاں چولیاں پرن والا اللہ، سب دیاں مراداں پوریاں کرن والا اللہ، سب دیاں بیڑیاں بننے لان والا اللہ، اولاداں دین والا اللہ، بارشاں برسان والا اللہ، تیریاں میریاں مراداں پوریاں کرن والا اللہ۔ سنو سنو مسلمانوں، اللہ اکبر کبیرہ، اللہ پاک دی توحید سمجھ آئے گی، اللہ پاک دی وحدانیت سمجھ آئے گی، اللہ پاک دی کبریائی سمجھ آئے گی۔ سبحان اللہ سبحان اللہ، میں اللہ پاک دا قرآن پیش کر رہا ہوں، سبحان اللہ سبحان اللہ۔ مسلمانہ قرآن کھول کے ویکھ لے، اللہ پاک دے سچی کتاب کھول کے ویکھ لے، مالک کائنات نے اپنے قرآن اندر انبیاء دا تذکرہ فرمائے، اللہ پاک نے قرآن اندر رسولاں دا ذکر فرمایا، اللہ پاک نے قرآن اندر پیغمبراں دا ذکر فرمایا ہے۔ اللہ اکبر کبیرہ، جدو قرآن کھولو گے ہر نبی اللہ تو مانگدا ہی نظر آئے گا، ہر نبی اللہ تو بولو بولو، کیونکہ منگنا مخلوق دا کام ہے تے دینا خالق دا کام ہے۔ منگنا کی دا کام ہے؟ بولو ذرا، منگنا مخلوق دا کام ہے، عطا کرنا خالق دا کام ہے۔ اللہ اللہ اللہ، دعاواں مخلوق نو پھب دیاں نے، عطاواں میرے خالق نو پھب دیاں نے۔ اللہ اکبر کبیرہ، سنو قرآن، جناب آدم علیہ السلام نو لوڑا پئیاں نے، اللہ پاک دا کنڈا کھڑکائے، کیویں کھڑکائے؟ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔
جناب آدم علیہ السلام نے اللہ پاک دا کنڈا کھڑکائے مالک کائنات نو سوریا اللہ نو پکارے اللہ اکبر کبیرہ مسلمانوں نو نہ پکاریا کر جڑے موت دا پیالہ پی کے دنیا تو چلے گئے انہوں نو نہ پکاریا کر جڑے موت دا پیالہ پی کے قبران دی زینت بن گئے انہوں پکاریا کر جڑا ہر ویلے زندہ ہے ہر ویلے قائم دائم ہے اللہ اکبر کبیرہ آدم علیہ السلام نے پکاریا تے اللہ پاک نو پکاریا ہے اللہ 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 جناب نوح علیہ السلام نے پکاریا رب لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ پاک دا قرآن گوائے نوح علیہ السلام نے پکاریا تے اللہ ذوالجلال نو پکاریا ہے سبحان اللہ مسلمانوں ذرا سن دیا جانا ابراہیم علیہ السلام دا ذکر ملے گا قرآن وچوں ابراہیم علیہ السلام نے پکاریا کیویں پکاریا مسلمانہ عمر بڑھاپے نو پہنچ چکی ہے ہڈیاں کمزور ہو گئی نے بڑھاپا چھا گیا ہے آنگن خالی اولاد کوئی نہیں بیٹی بیٹا کوئی نہیں اللہ پاک نال کالا ملا لی اللہ دا کنڈا کھڑکائے رب حبلی کچھ تسی بھی پڑھ لیا کرو رب حبلی کی معنی ہے دا اللہ صالح اولاد عطا اللہ نو اے دعاواں کڈیاں چنگیاں لگیاں اللہ نے قرآن بنا کے محبوب دے دل تے اتاریاں تاکہ میرے آخری نبی دی امت نو پتہ چلے کدے کولو منگنا چاہیے ہے تے کیویں منگنا چاہیے ہے کدے کولو منگنا ہے تے کیویں منگنا ہے اللہ اکبر کبیرہ آؤ لوگو اللہ پاک دا قرآن سناوا جناب سیدنا ابراہیم علیہ السلام نے منگے آئے ابراہیم علیہ السلام نے کیویں منگے آئے رب حبلی من الصالحین جناب زکریا علیہ السلام نے منگیا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین میں صدقے جاواں قربان جاواں ہر نبی اللہ دے دروازے تو مانگدا نظر آ رہے ہر رسول اللہ دے دروازے تے سوال کردہ نظر آ رہے ہر پیغمبر اللہ پاک دے دروازے تے سوال کردہ نظر آ رہے سبحان اللہ کوئی نبی جو دعاواں کر رہے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ اللہ کوئی نبی مانگ رہے ہیں عیسیٰ علیہ السلام نے مانگے آئے ربنا انزل علینا مائدتا من السماء تکون لنا او اللہ اکبر کبیرہ مسلمانوں سن دیا جانا ہر نبی اللہ ذوالجلال کو مانگ رہے ہیں سانو بھی اللہ تو مانگنا چاہیے ہے اللہ اللہ جیڑا اللہ کل عطا کردہ سی اج بھی اس اللہ کو طاقتاں موجود نے تیرا میرا ایمان کمزور ہو گیا ہے تیرا میرا یقین کمزور ہو گیا ہے اللہ کل بھی عطا کرن تے قادر سی میرا مولا اج بھی عطا کرن تے میرے اللہ دی آیا میرے رب دے آخر فرق نہیں آیا اللہ کی قرآن دے سے آئے رب دے بوہا کھلا چی کہو میں نو داد دین واسطے نہیں سواب لین واسطے کہہ لو جڑا نہ بولے اللہ کر کے نو پاڑا لگے رب دا جے بوہا کھلا آوازاں نے آریاں رب دا جے بوہا کھلا آوازاں نے آریاں خالی شیر نہیں قرآن کی میں آواز آریاں نے وقال ربکم ادونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین
تائیں تے میں پیار نال کہنا چاہنا رب تاجے بوہا کھلا آوازاں نے آریاں رب تاجے بوہا کھلا آوازاں نے آریاں پوریاں لوڑاں اللہ کر داجے ساری اللہ سب دیا لوڑا پوریاں کر دے جنہ پائیاں جنہ پہنا نے دعا دے بارے کیا ہے میرے مولا سب دیا آساں مرادہ پوریاں کر دے کہہ دیو کئیاں بڑی دور بے کے دعا دا کیا یو کے تو برطانیہ تو کیا میرے مولا سب دیا نیک مرادہ پوریاں کر دے اللہ ساڑھے پائیاں تے رحم فرما ساڑھے بہنہ تے رحم فرما رب دھاجے بوہا کھلا آوازاں نے آریاں پوریاں لوڑاں اللہ کر داجے ساریاں رب داجے بوہا کھلا مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا اللہ نے رحمت کر کے لایا چاپاریا یونس نے مولا دیا حمداں پکاریاں رب داج بوہا کھلا یقین کامل نل مگیا کر پورے یقین نل مگیا کر بے یقین نے دعا کریا کر غافل دی تو اللہ قبول نہیں ہو کرا اللہ او دعا قبول فرماندا ہے جی با یقین کامل کیتی ہے پورے یقین دعا دی جائے اللہ اکبر کبیرہ منگل لگیا نہ سوچیا کر میں گنہگار ہوں میری اللہ نے مننی نہیں نہ سوچیا کر میں گنہگار ہوں میری اللہ پاک نے قبول نہیں کرنی نہ اللہ نیکاں دی بھی قبول کر دے اللہ گنہگاراں دی بھی قبول کر دے خالی سندا ہی نہیں سن کے قبول کردا ہے او دا جواب دیندا ہے استجب لکم میرے رب دے قرآن میں دسیا ہے کہ اللہ سب دی سندا ہے قبول کردا ہے مینوں تے قرآن پاک چ بھی پتہ چلے آئے اللہ تے شیطان دی بھی من لیندا ہے انہیں کیا سی رب انظرنی الی یوم یبعثون اللہ مینوں قیامت تک ماری نہ کنے کیا سی کچھ علماء کلو مولانا زیور مان صاحب بیٹھے نے شیطان نے کیا سی کہ میں قیامت تک ماری نہ تے کی خیال اللہ نے کیا سی میں تیری مننی نہیں تو شیطان ہے میں تیری قبول نہیں اللہ نے مان لے اللہ نے فرمایا جا تیرے ٹیلے قیامت تک جو ہوندا ہی کر لے کہندا یا اللہ میں کی کراں گا تیرے بندیاں نو گمراہ کراں گا کی کراں گا تیرے بندیاں نو شراب تے لاواں گا تیرے بندیاں نو گانیاں تے لاواں گا تیرے بندیاں نو فلماں تے لاواں گا تیرے بندیاں نو نشیاں تے لاواں گا تیرے بندیاں نو سنا تے لاواں گا تیرے بندیاں نو جھوٹ تے لاواں گا تیرے بندیاں نو ملاوٹ تے لاواں گا بے ایمانی تے لاواں گا اللہ میری توبہ اللہ میری توبہ فبعزتک لاغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین یا اللہ میں تیرے ہر بندے نو گمراہ کراں گا ہر بندے نو بے دین کرن دیاں کوششاں کراں گا ہر بندے نو مسجد تو دور کرن دیاں کوششاں کراں گا ہر بندے نو میں فلماں تلاواں گا بدکاریاں تلاواں گا اللہ اللہ تے نال کی کہندا الا عبادک جڑے تیرے مخلص بندے نے انہاں میرے قابو نہیں آنا جڑے تیرے مخلص بندے نے بولو اللہ سونیا انہاں مخلص بنا لے اللہ تیرے خزانہ چ کیا کمی ہے جے ساڈے اخلاص وچ کمی ہے تیری رحمت کمی نہیں اللہ سانو مخلص بنا لے اللہ سانو پکے سچے نمازی بنا لے اللہ جڑے آ گئے انہوں اپنے بنا لے جان نہ دیں میرے مولا دلہ تے نماز دیاں مورا لا دے پکے نمازی بنا دے انہا میرے چھوٹے معصوم ویرانو نمازی بنا میری قوم دیا شیر دل جوانانو نمازی بنا اے میرے اللہ میری قوم دیا بزرگانو تہجد گزارتے نمازی بنا میری پہنا یا میں اللہ سب نمازی بنا او لوگوں میں رض کرنا چاہنا نہ سوچیا کر میں گنہگار میری اللہ نے مننی نہیں میں بابے کو جا کے دعا کرا کوئی شک نہیں نیکاں کو دعا کرانی جائز ہے نیک بندیاں کو دعا کرانی جائز ہے بابے کو دعا کرانی جائز ہے اللہ اللہ اللہ
حافظ قرآن کو قاری قرآن کو عالم دین کو دعا کرانی جائز ہے، مگر اس یقین نال نہیں کہ میری سندا ہی نہیں، اس یقین نال نہیں کہ میری تیری بھی سندا ہے۔ اللہ سب دی سارے بولو ولی کو دعا کرانی چاہیے کدوں تک جدوں تک ولی اللہ دا زندہ ہے، تے جدوں ولی فوت ہو جائے پھر او دے واسطے دعا کرنی چاہیے۔ جدوں اللہ دا ولی زندہ ہے او دے کولوں دعا کرا لیا کر، جدوں فوت ہو جائے او دے کولوں نہ منگیا کر، او دے واسطے اللہ تو منگیا کر۔ او لوگوں جڑی بات میں سنانا چاہ رہا سا، اللہ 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 مدنی فرماوے جے کر مارے آ جاوے تو۔ اے حدیث دا ترجمہ ہے ان قتلتا او حرکتا، اذا سألت فاسأل اللہ ان قتلت او حرکتا۔ حضرات گرامی میں حدیث دا ترجمہ کر رہے ہیں، مدنی فرماوے جے کر مارے آ جاوے تو، قتل بھی ہو جائے پاویں ساڑے آ جاوے تو، او سے تو منگی اوہ سن دائی زاریاں، رب دا جے بوہا کھلا آوازاں آریاں، پوریاں لوڑاں اللہ کردہ جے ساریاں۔ اللہ دے حبیبی اللہ اگے فریاد کی تھی، اللہ نے رحمت کر کے پوری جمراد کی تھی، نوری ملائکہ آگئے بن کے تاریاں، پوریاں لوڑاں اللہ۔ او لوگوں میں عرض کرنا چاہنا قرآن کی کہہ رہا ہے، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي استجب لکم، اے میرے بندیوں میں پکاریا کرو، میں سب دیاں پکاراں سننا، میں سب دیاں پکاراں قبول کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانہ تیری میری عزت شان منگن اندر، تیری میری عزت شان اللہ کولوں بندیاں کولوں منگے گا، یہ تیری ذلت ہے۔ بندیاں کولوں منگے گا، اچھی بولو، بندیاں کولوں منگے گا یہ اندر تیری، ڈیریاں والیاں تو منگے گا یہ اندر تیری ذلت ہے، مسلمانہ بڑیاں بڑیاں عظیراں تو منگے گا یہ اندر تیری ذلت ہے، اللہ کولوں منگے گا یہ تیری عزت ہے۔ ماشاءاللہ میرے ویر نے تو چارج نہیں کر دیتا، چارج ہو گئے ہو نا، تازہ دم ہو گئے۔ سنو ذرا، آؤ مسلمان، اللہ پاک دا قرآن سنا رہے ہمیں۔ مالک کائنات نے فرمایا، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ مالک کائنات فرماتے ہیں، اے میرے بندیوں میرے کو منگیا کرو، منو پکاریا کرو، میں پکاراں قبول کرنا۔ اور نال اللہ پاک نے فرمایا جڑے لوگ میرے کو دعا نہیں کردے تکبر کردے نے، اللہ اللہ دعا منگنا عاجزی ہے، دعا نہ منگنا تکبر تے غرور ہے، دعا منگنا عاجزی ہے، دعا نہ منگنا تکبر تے غرور۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر 11 چک والے یارو سنو ذرا، خالق تے مخلوق دا فرق ہی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مخلوق بندہ ہے، مخلوق لمبردار ہوئے، مخلوق چودھری صاحب ہوئے، 11 چک دا سردار ہوئے، مخلوق جناب کوئی اسلام آباد دا وزیر ہوئے، مخلوق مخلوق ہے۔ اگر کوئی بندہ بندے کو لو منگے گا وہ ناراض ہوندا ہے۔ بندہ بولو کدے کدے تے ناراضگی دا اظہار کردا، یار تینوں کی ہو گیا، بندے جی شرمسار کرنا ہے، پہ ہو جا ٹھہر کے گل کر لی، گل کرن ڈے ہوندا ہے اس طرح کہ نہیں؟ کیوں بھائی؟ بندے کو لو منگے وہ بندہ ناراض ہوندا ہے، نہ منگیے تے خوش رہندا ہے۔ میرے خالق دا فرق ہی ہے، او دے کولو منگ دے رہی ہے تے راضی رہندا ہے۔
بندے کولوں منگیے بندہ ناراض ہوندا ہے، اللہ کولوں منگیے تے اللہ راضی ہوندا ہے، اللہ کولوں منگنا چھڑ دئیے تے اللہ ناراض ہو جاندا ہے۔ کیویں ناراض ہوندا ہے؟ ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ پاک دا قرآن کہندا لوگو جڑے تکبر کر دے اللہ دی عبادت اندر، کیا مانا؟ جڑے اللہ کو دعا نہیں منگ دے، اللہ کو منگ دے نہیں، اللہ کو سوال نہیں کر دے، مالک دے سامنے فریاد نہیں کر دے، اللہ پاک نے فرمایا ان قریب ذلیل کر کے میں جہنم داخل کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگو سن دیا جانا، اللہ سب دیاں سندا ہے، ہر کسے دیاں سندا ہے، رات پکارو اللہ سندا ہے، دنے پکارو اللہ سندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مشکل اندر پکارو اللہ سندا ہے، آسانیاں پکارو اللہ سندا ہے، پاکستان اندر پکارو اللہ سندا ہے، برطانیہ پکارو اللہ سندا ہے، مسجد پکارو اللہ سندا ہے، گھر وچ پکارو اللہ سندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہر ویلے اللہ تیری میری فریاد نو سندا ہے، اونوں پکار تے سے یقین کامل نال اونوں کیا کر، اللہ الصمد اچھی شان والیا، اچھی کہو سبحان اللہ۔ اللہ الصمد اچھی شان والیا، اللہ الصمد اچھی شان والیا، تو کر دے کرم دو جہان والیا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی مسجد اندر ایک بی بی رہندی سی، جنہیں فارغ ہونا امی عائشہ کو آ جانا رضی اللہ تعالیٰ عنہا، تے کدے کدے بیٹھے انہیں ایک جملہ بولنا، او سرخ موتیاں دے ہار والا دن جس دن میں اللہ نو پہچانیاں، سرخ موتیاں دے ہار والا دن جس دن میں اللہ نو پہچانیاں۔ توجہ میرے ور فرماؤ یا نہ چکوالو، او سرخ موتیاں دے ہار والا دل، او دن بھی کیسا دن سی جس دن میں اپنے اللہ نو پہچانیا۔ ایک بار بھی کیا، دو بار بھی کیا۔ ایک دن میری امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ لگے بی بی آج جڑی تو گل بار بار کرنی کدے کدے میں سننی ہاں، یہ کی مطلب ہے دا؟ وہ سرخ موتیاں دے ہار والا دن جس دن میں اللہ نو پہچانیا۔ کہنے لگی بی بی لمبی گل ہے، پویں لمبی ہے چھوٹی بن دس تے صحیح مسئلہ کی ہے۔ کہنے لگی لو سنو پھر، میں ایک دیہات چ رہنی ساں، ایک دیہات وچ رہنی ساں، ایک چودھری سردار سی او دی نکرانی بن کے رہنی ساں، اوتھوں روٹی مل جاندی، میں گھر دے کم کاج کر دیندی۔ ایک دن او دی بیٹی نہان جان گئی، میں کہ بی بی آ میرا ہار، آ میرا جاندار بڑکی ہار، دا خیال رکھی، میں چار پائی تک دا خیال رکھی، میں ذرا اصل کرواں میرے ہار دا خیال کری۔ میں ہن ہار کول بہ گئی، ایل آئی، انہیں سمجھا کہ اے بوٹیاں نے گوشت دیے سرخ سی نا، ایل نے چکیا ہار تے اڑ گئی۔ میں بڑی کوشش کی تھی پر او ایل ہار رہ گئی۔ بچہ او تے نا ایک ایل آئی سی تے او لے گئی۔ انہیں جا کے اپنے باپ نو دسے ابا جی اے اماں میرے ہار تے بے ایمان ہو گئی ہے تو میرا ہار نہیں دیندی۔ اس سردار نے بلا لیا، چودھری نے بلا لیا، بی بی میری بیٹی دا ہار دے دے ورنہ کڑیاں سزاواں دیاں گا۔ کہنے لگی اللہ دے بندیا مینوں ہار دا پتہ کوئی نہیں، مینوں ہار دا پتہ کوئی نہیں، ہاں ہار چیل لے گی ال لے گی، میں ہار چرایا نہیں، میں بے ایمان نہیں ہوئی۔ کہنے لگا نہیں نہیں میری بیٹی دا ہار بڑا قیمتی ہے، جلدی کر میری بیٹی دا ہار مہیا کر ورنہ سزاواں واسطے تیار ہو جا۔ بی بی منتاں کر دی رہ گئی۔ اللہ اکبر کبیرہ۔ ہار ال لے گئی ہے، کہندی الا بھی کدے ہار لے کے گئی ہاں، او موتیاں دا ہار ال نے کی کرنا سی، تو ہار تے بے ایمان ہو گئی ہے۔ انہیں لڑکے بلا لے، اپنے نوکر چاکر بلائے، کہنے لگے نا چوک چلے جاؤ، بازار چلے جاؤ، بازار اندر جا کے دے کپڑے لا کے برہنہ کر دو، اے دی تلاشی لو سزا دو۔ اللہ اکبر کبیرہ۔ کہندی بی بی بس جدہ نہ میری باواں پھڑیاں نہ میرے چوک جان لگے تے میں پریشان ہو گئی، اللہ میری تے عزت خاک چ مل جائے گی۔ میں سوچیا اور میں کنوں پکارا، کون میری فریاد سنے؟ اچانک میرے خیال آیا کہ جدو اوکھے ویلے بن دے نے کئی لوگ اللہ نو پکار دے نے،
ਔਖਾ ਵੇਲਾ ਜਦੋਂ ਸਿਰ ਤੇ ਆਉਂਦਾ ਏ ਲੋਕ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਵੀ ਉਸ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਪੁਕਾਰਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬੀਬੀ ਐਸ਼ਾ ਮੈਂ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਕਿਵੇਂ ਪੁਕਾਰਿਆ ਆਸਮਾਨ ਵਾਲਿਆ ਰੱਬਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਜਾਣਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਹਿਚਾਣਦੀ ਨਹੀਂ ਆਸਮਾਨ ਵਾਲਿਆ ਰੱਬਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਜਾਣਦੀ ਪਹਿਚਾਣਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਬਸ ਤੇਰਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਇੱਕ ਅੱਲਾ ਏ ਆਸਮਾਨ ਤੇ ਰਹਿੰਦਾ ਏ ਔਖੇ ਵੇਲੇ ਕੰਮ ਆਂਦਾ ਏ ਆਸਮਾਨ ਵਾਲਿਆ ਰੱਬਾ मेरे ते औखा वेला बन गया है अल्लाह मैं मजबूर दी मदद फरमा अल्लाह औखा वेला आ गया मेरी मदद फरमा इन्ना जालिमा मेरी इज्जत खाक अंदर मिला देनी है अल्लाह तू जानना मैं हार नहीं चुकिया मैं हार ते बेईमान नहीं हुई अल्लाह अकबर कबीरा ऐशा मैं ना बस अल्लाह नू पुकारी गई मैं अल्लाह दे सामने गिड़गिड़ांदी रही अल्लाह नू कहंदी रही अल्लाह सोहणिया मैं तैनू जानदी नहीं मैं तैनू पहचानदी नहीं दुनिया तैनू पुकारदी है ए मेरे करीम मौला मेरे ते करम कर दे ए मेरे रहीम मौला मेरे ते रहम फरमा अल्लाह अकबर कबीरा की होया हाले मैनू चौक अंदर लैके गए ने मेरे कपड़े उतारन दियां कोशिशां कीतियां जा रही खड़िया खड़िया आईए में हार सुट जाते चली गई इन्हें जो हार वेख्या कहन लगे यार ये बीबी मुजरम नहीं ये बीबी सच्ची सी सच बोलती सी इल हार लै गई ते हल वापस कर गई है अल्लाह अकबर कबीरा आओ मुसलमानों तवज्जो फरमाओ जरा ते बीबी कहन लगी जो इन्हें मेरे नाल सलूक कीता है ना मेरा दिल चालू हो गया मैं सोचा मैं इस बस्ती च नहीं रहना ये सरदार दे डेरे ते नहीं रहना मैं रात नूं निकली ना मैं जा रही काफला जा रहा है एक काफला रात नूं पड़ाओ कीता है मैं काफले दे कोल चली गई मैं सोचा सवेरे काफला जाएगा इन्हां दे नाल किसी होर शहर चली जावांगी तो जदों मैं उस काफले दे नाल ना एक साइड ते जाके उत्थे लेट गई मैं नींद पूरी कीती सुबह दा टाइम होया ना उस काफले च बंदा उठिया ओ सवेरे सवेरे ना उन्हें कन्ना चुंगला लिया कहंदा अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह जदों ने कलमात कहना मेरा दिल बुझ गया जेड़े अल्लाह ने मेरी जान छुड़ाई है जिस अल्लाह नूं मैं तलाश भी करनी है ते ओ लोग अल्लाह नूं मनण वाले ने ए लोग ते अल्लाह पाक नूं मनण वाले जेड़े अल्लाह पाक ने मेरी इज्जत बचाई है जिस अल्लाह पाक ने मेरा ईमान बचाया है जिस अल्लाह पाक ने मेरी आबरू बचाई है ये लोग ते उस अल्लाह नूं मनण वाले सुबह हो गई काफला जान लगा लोग मेरे बीबी तू कौन है किधर जाना है मैं ते एक मुसाफिर हाँ ते मैं ते बस ना तुसी किधर जाना असीं ते मदीने चले आ अल्लाह तुहानू भी ले जाए अल्लाह जिन्हें जिन्हें आमीन की जल्दी ले जाए जेड़ा हौली बोले अगले साल सही जिन्हें हाले तक मुंह ही नहीं खोले उन्हें उत्थे रख ले अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे कह दो आमीन हुण ते मेरा भी दिल काला पिया है उड़ारियां मारे अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे किते जिंदगी मुक ना जावे हर मोमिन मदीने जावे सोना मक्का शहर निराला पैदा होया जिथे कमली वाला अल्लाह सानू भी सद के ओथे ज़म-ज़म दे जाम पिलावे अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे मदीने दियां प्यारियां गलियां जिथे लाइया नबी जी तलियां मैं कुर्बान जावा मेरे नबी दा मक्का भी प्यार है मेरे महबूब दा मदीना भी प्यार है ना मक्के दियां रीसां ना मदीने दियां रीसां सोना हम मेरे शहर आका दा शहर मदीना अल्लाह अकबर कबीरा मैं कुर्बान जावा जिथे लाइया नबी जी तलियां मदीने दियां प्यारियां गलियां जिथे
چلایا نبی جی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے ادھر ادھر پیسے برباد نہ کریا کرو لچیاں لفنگیاں کماں تے پیسہ برباد نہ کریا کرو ایویں ڈوما میراسیاں تے نشاور کر کے پیسہ برباد نہ کریا کرو ایویں ٹولا والیاں تے پیسہ برباد نہ کریا کرو اللہ پیسہ دے وے حج کریا کرو عمرہ کریا کرو اللہ پیسہ دے وے اپنی ماں نو عمرہ کرا دے اپنے باپ نو عمرہ کرا کوئی گل سمجھ آئی ہے ایویں شوخے بن کے تڑ تڑ کے پیسے سڑ دیو کسے چنگے کم تے لایا کرو جتھے لگیا پیسہ تیری قبر نو روشن کرے جتھے لگیا پیسہ قیامت نو تیری عزت بنا دے اللہ جڑے چنگے کماں تے لاندے نے اللہ انہوں اور زیادہ عطا فرما اللہ جڑے حج عمرے تے پیسہ خرچ کر دے نے اور زیادہ عطا فرما جڑے آپ حج عمرہ کر دے اللہ تیرے بندے نو حج عمرے تے بھیج دے اللہ انہوں اور زیادہ عطا فرما اپنی ماں نو عمرے تے بھیجو اپنے باپ نو بھیجو غریب بہن نو بھیجو غریب بھرا نو بھیج دیو اللہ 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 جدو جا کے بیت اللہ اندر تیرے واسطے دعا کرے گا اللہ تیری کایا پلٹ کے رکھ دے گا سبحان اللہ اے بی بی کہن لگی جے تسیں مدینے جانا ہے میں بھی مدینے جانا کہندی میں مدینے آ گئی اللہ دے نبی نے میرا خیمہ مسجد چلاتا ہن جدوں مینوں گل یاد آوندی ہے نا تو پھر میرے کو رہا نہیں جاندہ میرے دل چ باہر نکلدی اللہ او سرخ موتیاں دے ہار والا دن جس دن میں اپنے اللہ نو پہچانے جس دن میں اللہ نو جس دن میں اللہ پاک نو پہچانے آئے او دن میں بھولدا نہیں او دن میں بڑا یاد ہوندا ہے اس دن اللہ پاک نے میری دعاواں قبول کیتیاں سن اس دن اللہ پاک نے میری دعاواں سنیاں سن اللہ اللہ انبیاء نے منگیا اللہ ذوالجلال کولوں رسولاں نے منگیا اللہ ذوالجلال کولوں ولیاں منگیا اللہ ذوالجلال کولوں وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین بندہ جدو خلوص نال منگدا ہے اللہ اپنے سوالیاں نو خالی نہیں موڑدا اللہ اللہ بندہ جدو خلوص نیت نال منگدا ہے نبی پاک دی زندگی پڑھ کے ویکھ نبی پاک دی سیرت پڑھ کے ویکھ نبی پاک دی پوری زندگی دعاواں نال بھری پئی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کھانا کھا کے دعا پڑھ دے الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا میرے پاک نبی کھانا کھاندے نے دعا پڑھ دے الحمدللہ الذی اطعم وسقا وسوغ وجعل له مخرجا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دودھ پی کے دعا پڑھ دے اللہم بارک لنا فیہ وزدنا منہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم رات نو سون لگیا دعا پڑھ دے رات نو سو کے سویرے بیدار ہوندے میرے پاک نبی دعا پڑھیا کر دے نواں کپڑا پہن دے نبی پاک دعا پڑھ دے سواری تے بیٹھ دے نبی پاک دعا پڑھ دے گھروں نکل دے نبی پاک دعا پڑھ دے اللہ اللہ کسے بستی چ نبی پاک داخل ہوں دے دعا پڑھ دے کسے بستی چ نکل دے دعا پڑھ دے قدم قدم تے نبی پاک نے دعاواں کیتیاں نے قدم قدم تے حضور نے پوری زندگی حضور دی دعاواں نال بھری اللہ رمضان دا مہینہ ہے اس مہینے اندر اللہ پاک نے ایک رات بنائی جس رات دے بارے قرآن کہہ رہا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام جڑی رات اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے لیلۃ القدر جڑی رات اللہ پاک دی برکتاں نازل ہوندیاں جڑی رات اللہ پاک دی رحمتاں دا نزول ہوندا ہے میری تیری امی عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک نو سوال کردیاں نے اے اللہ دے پیارے محبوب جی اے میرے سر دے تاج اے فرماؤ نا جے اللہ مینوں لیلۃ القدر عطا فرمائے جے مینوں اللہ لیلۃ القدر عطا فرمائے میں لیلۃ القدر اندر اللہ پاک کولوں کیڑی دعا منگا اللہ کولوں میں کیڑی کنے کیا ہے بولو
آپ نے دعا دسی پڑھیا کر اللہم انکا عفو تحب العفو فاعف عنی. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی ساری زندگی دعاواں اندر گزر گئی. اللہ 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 او دنیا کائنات دے لوگو بابا جی آدم دعاواں کر دے گئے, نوح علیہ السلام دعاواں کر دے گئے, ابراہیم علیہ السلام دعاواں کر دے گئے, زکریا علیہ السلام دعاواں کر دے گئے, یعقوب علیہ السلام دعاواں کر دے گئے. اللہ پتر گم ہو گیا, دعا کرے چوٹ کسے نو نہ لگے. پتراں دیاں جدائیاں باپیاں نو بڑیاں کر دیندیاں, پتراں دیاں جدائیاں ماپیاں دا لک توڑ دیندیاں. اللہ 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 ایویں نہیں کسی اللہ والے کیا سی نا. اللہ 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 بچھڑ, ہاں اللہ والے بڑی پیاری گل کیتی ہے. اللہ اکبر کبیرہ. ہتھی دفن اوے جنانو کریے, ہتھی دفن جنان کریے تے لتھی آس انہاں دی تے بچھڑ گیا دی اے یاد ہمیشہ تے پل پل روے ستاں دی. ماپیاں نو کھانا چنگا نہیں لگدا, جنہ دے لال گم ہو گئے, جنہ دی بچی گم ہو گئی, ماپیاں نو کھانا چنگا نہیں لگدا. رات نو نیندراں نہیں آندیاں. اللہ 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 راتاں اٹھ اٹھ کے روندے نے, آنسو بھر بھر کے روندے نے. دعا کر اللہ کرے کسی نے دکھ نہ پہنچے. اللہ اکبر کبیرہ. جناب یعقوب علیہ السلام دا لال گم ہو گیا ہے. اللہ پاک کے دعاواں کیویں جاری نے. انما اشکو بسی وحسنی الی اللہ انما اشکو بسی وحسنی الی اللہ. اللہ بڑا بڑا دکان پہ آئے. اے میرے کریم مولا میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالنے والا نہیں. اللہ میں اپنے دکھاں دیا شکایتاں تیرے سامنے پیش کرنا. اللہ تو ہی میرا لال ملا دے, اللہ تو ہی میرا یوسف ملا دے. اللہ اکبر کبیرہ. موضوع میں دکھاں دا علاج بیان کر چکے اس مسجد اندر, اس گاؤں اندر, مگر آج میں انشاءاللہ دعا دے بارے عرض کرنا ہے. مومنہ دعا تیرے واسطے اللہ نے ہتھیار بنایا ہے. جتھے کوئی سہارا کم نہ آئے اتھے دعا کم آئی. بندہ کے جا رہے ہیں خچروں دے کولے مزدور آدمی ہے, پا جی توڑے وال ویک کے میں نو بھی نیندر آن لگ پڑنی. پھر تسی اتھے سو جو گے, میں اتھے سو جاؤں گا, لوگ کی تماشا ویکھن گے. تھوڑی دیر جاگ لو, جاگنا ہے تو جاگ لو اس عرش کے سائے تلے, پھر قیامت تک سوئے رہیں گے اس فرش کے سائے تلے. تانوں پتا 20-22 سال ہو گئے اسے میدان مجمع دے ایک بندے تے ساڈی نظر ہوندی ہے. ہن 100 بندہ سبحان اللہ کہہ رہے ہوئے نا, اللہ دی رحمت ہے اتنا تجربہ ہو گیا, پہچان لئیدا کہ اے بندہ کس کیٹاگری دا ہے, بندہ کیویں سبحان اللہ کہہ رہا ہے. کئی ایویں شغل جو سبحان اللہ کہنے والے ہوندے نے تے کئی اللہ نو راضی کروا سبحان اللہ پتہ لگ جاندا. الحمدللہ اتنا تجربہ ہو گیا ہے. حضرات ہن گل سننا ذرا دھیان نال. جناب یعقوب علیہ السلام نے کنوں پکارے ہے؟ سارے بولو کیویں پکارے آ. انما اشکو بسی وحزنی الی اللہ. یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے, اوکھا ویلا بن گیا ہے, جانتے بن گئی ہے. اللہ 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 وہ سوچ مسلمان مچھی دے پیٹ اندر جو بندہ ہوئے اندر دا ماحول کیسا ہوئے گا, بندہ اکھ کیویں کھولے گا, بندہ منہ کیویں کھولے گا, سا کیویں لے گا, ہاتھ لائے گا تو کتے کتے ہاتھ لگے گا. اللہ اکبر کبیرہ. مچھی دے پیٹ اندر پانی دیا تیاں اندر. اللہ اکبر کبیرہ. اوتھے جا کے بھی اللہ دے نبی یونس علیہ السلام نے اللہ پاک نو دعاواں کی دیاں, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین.
المسکین ایوب علیہ السلام تے مشکل بنی اللہ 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 انگ انگ بیماریاں کھا لیا پورا جسم بیماری دی لپیٹ اندر آ گیا ہے محلے والے بھی پریشان ہو گئے نے تانے مینے دین لگ پے ایوب تے اپنی عقیدیاں چ پھڑیا گیا نعوذ باللہ انج دے جملے لوکی بولن لگ پے بی بی رحمت نے اپنے خاوند نو اللہ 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 ایک ٹوکرے اندر بٹھا لیا دور لے گئی لوگ نفرت نہ کرن لوگ مسخرے مذاق نہ کرن اللہ اکبر کبیرہ پنڈوں باہر بٹھا کے آپ روٹی پانی لین واسطے چلیاں گئیاں اللہ دے نبی نے اللہ نال کالا ملا لیاں اللہ ویکھ لے ہن تے اپنے بھی مذاق کرن لگ پے اللہ ہن پہ گانے بھی مذاق کرن لگ پے اے میرے کریم مولا میں تیرے دین دے ہو کے دین والا تیرا بندہ اللہ سونے میں تیری توحید دے پرچم لہران والا اللہ میں تیرا ایوب بندہ اللہ سونے ویکھ لے کی بن گیا ہے انگ انگ میرا بیماری نے کھا لیا اے میرے کریم مولا میں حال بھی تیری رحمت تو نہ امید نہیں ہے اللہ سونے حالے بھی میں تیری رحمت تو مایوس نہیں حالے بھی میں تیری رحمت تو نہ امید نہیں ہاں اللہ اکبر کبیرہ پتہ کی کہندے ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین مسلمان نہ بیماری تکلیف آ جائے گھبرایا نہ کر اللہ تو یقین کرے اگر جدو بندے نو تکلیف آندیاں نے تنگیاں آندیاں پریشانیاں آندیاں اللہ پاک دی قسم اللہ مومن دے گناہ چھاڑ دے اللہ دی قسم اللہ مومن بندیاں تے مومن بندیاں دے گناہ چھاڑ دیندا ہے گھبرایا نہ کر مایوس نہ ہویا کر اللہ اکبر کبیرہ جناب ایوب علیہ السلام نے اللہ نو پکاریا ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ ویکھ لے کتنی بڑی بیماری آ گئی اللہ اکبر کبیرہ اتو آواز آئی او میرے سونے او میرے پیارے او میرے صبر والے آ میں تیرا صبر ویکھ لے آئے میں تیرا ایمان ویکھ لے آئے اللہ اکبر کبیرہ اللہ جی اور میرے واسطے کی حکم ہے فرمایا ارکس برجلک سونے اڈی مار اللہ سونے اڈیاں مارن دیاں طاقتاں کتھے رہ گئیاں سارا جسم کمزور ہو گئے فرمایا سونے کچھ تے حرکت کرنا ذرا پیر دی اڈی ہلا جتھے اڈی مارے گا میں اوتھے آب شفا دا چشمہ چلا دیاں گا جناب ایوب علیہ السلام نے اڈی ماری ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب اللہ جی ہن کی کرا فرمایا ویکھ پانی چل پیا اللہ پھر فرمایا پیویں گا اندر دے روگ مکاواں گا نال لویں گا میں باہر دیاں بیماریاں ختم کر دیاں گا اے آب شفا دا چشمہ سونے میں تیرے واسطے چلائے اللہ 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 پانی پیتا ہے غسل کیتا ہے سونی صحت مل گئی ہے اللہ اکبر کبیرہ وَوَهَبْنَا لَهُ اللہ کہندے نے وہ بھی دے چھڑیا تے ادو دگنا اور بھی دے چھڑے سونی صحت تندرست توانا جسم نات ہو کے نا پھب شب کے سیڑتے ہو کے بہ گئے بی بی رحمت روٹی لے کے آئیاں پریشان ہو گئی ایتھے میرا ایوب سی میرا بیمار خامہ سی کوئی جنگل دا درندہ تے نہیں لے گیا کوئی جنگل دا درندہ تے نہیں اٹھا کے لے گیا جناب ایوب مسکران لگ پہ رحمت میں ایوب وے اللہ دیا بندیا دکھیاں نو مذاق نہیں کری دے میں دکھیاری عورت ہاں میرا بیمار بندہ لاغر لچار بندہ ایتھے بٹھا کے گئی ساں کوئی درندہ تے نہیں اٹھا کے لے گیا اللہ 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 فرمان لگے رحمت گھبرانی پریشان نہ ہو ذرا 22 سال پہلے والا سمانا او میری صحت والا سمانا ذرا تصور چلے آ اللہ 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 سوچی پہ گئی او تصور لے آندہ نا تے چہرہ ایوب والا سبحان اللہ مسلمان جدو بندہ صدقے دل نال اللہ نو پکار دے اللہ اپنے سوالیاں دا سوال رد نہیں کردا اللہ ضرور چولی خیر پا دیندا
بارش آئے تے بارش ویلے دعا کرے آکر اللہ قبول کردا ہے. جمعہ پڑھن واسطے آئے گپا نہ مارے آکر جمعے دیاں کڑی اندر ایک کڑی قبولیت دی آندی ہے. انہاں لمحات اندر دعا منگے آکر دو خطبیاں دے درمیان اندر دعا منگے آکر اللہ قبول کر لیندا ہے. اللہ اکبر کبیرہ. او مسلمانوں توجہ فرماؤ افطاری دا ویلا ہوئے اللہ دعا قبول کردا ہے. والدین اولاد واسطے دعا کرن اللہ قبول کردا ہے. اولاد ماپیاں واسطے دعا کرے اللہ قبول کردا ہے. بندہ سفر وچ ہوے مسافر ہوئے بندہ اللہ مسافر دی دعا قبول کردا ہے. اللہ مسافر دی دعا میں مسافر ہاں میں دعا کرنا اللہ توڑے تے رحمت فرمائے. اللہ سانو سارے نو حج تے عمرہ نصیب فرمائے. اے میرے مولا جتنے دکھی آئے سب دے دکھ دور کر دے پریشانیاں دور کر دے. حضرات دعا مومن دا ہتھیار ہے. 3 بندے جا رہے سن پہاڑاں دا سفر سی اچانک جھکڑ آ گیا بارش بھی آ گئی. ایک غار چ لگ گئے جدو غار چ وڑے نا تے پہاڑ دی چوٹی تو چٹان رڑدی آ کے غار دے منہ کے رک گئی. دروازہ ایڈی وڈی چٹان 100 بندہ بھی ہلائے. جا کے ویکھو نا سعودیہ تے میں وکھاواں کتے پہاڑ اوتھے ایڈی ایڈی چٹاناں پیاں نے پتھر پے نے بندہ حیران پریشان ہو جاندا ہے. اسی طائف گئے ایک دفعہ طائف پچھلے سال او جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زخمی حالت آرام کیتا سی نا مسجد اوپر ویکھے کہ پہاڑ ایک چٹان بھی انج لگدا ہے بھی جے ایڈے بھی تھلے جڑی شے آ گئی اس وہی ختم. یعنی اتنا بڑا گول پتھر انیاں بڑیاں بڑیاں چٹاناں او غار گیا آ کے رک گئی منہ بند ہو گیا. بندے پریشان ہو گئے. لو بھائی ہن موت تو بغیر کوئی راستہ نہیں. موت تو بغیر کہندے یار مایوس نہیں ہونا چاہیے. اپنی زندگی دا کوئی مخلص عمل یاد کریے تے پھر دعا کریے اللہ قبول کرے گا. اور تینے سوچی پہ گئے. ایک نے دعا کی تھی میرے مولا میں بکریاں دا چھیڑو بندہ میں بکریاں دا چرواہا بندہ. اے میرے کریم مولا میری عادت سی میں جدو شام نو بکریاں حق کے کر لے آندا سب تو پہلے دودھ چو کے اپنی ماں باپ نو پلاندا پھر اپنے بچیاں نو پلاندا آپ پیندا. ایک دن میں دور چلا گیا واپس آیا لیٹ ہو گیا اماں سو گئی ابا سو گیا ہے. اللہ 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 میں بکریاں دا دودھ چویا میرے بچیاں بچے میری لتاں نو چمڑ گئے. ابو جی بھوک لگی ہے دودھ دے دے. میں کہا نہیں پہلے میری ماں پیوے گی میرا باپ پیوے گا. اللہ اللہ اللہ. اے میرے کریم مولا میرے بچے ڈگ ڈگ کے سو گئے میری بیٹیاں سو گئیاں بچارے بھوکے پانے سو گئے تے میں دودھ دا پیالہ لے کے ماپیاں دے سرانی کھڑا رہا. ہن کہو جا پتر مل جائے گا. ہن تے ماں کہہ دے نا پتر میں تیری ماسی وال تیری منگنی کر رہی ہاں او کہندا میں سویرے زہر دی گولیاں کھا لاں گا. باپ کہہ دے وے بیٹا میں تیرے چاچے وال تیرا رشتہ کر لگا. اے 4 جماعتاں تے کی پڑھ گیا کہندا تانوں اے اتھارٹی کنے دیتی ہے میرے پرسنل معاملے چ انٹرفیئر ہون دی. ہائے اسی قرآن تے ہاتھ رکھ کے وعدے کیتے ہوئے نے. قرآن تے ہاتھ رکھ کے اسی مرن مران تک پہنچے. ہاں اللہ میری قوم نو ہدایت دے دے. ماں باپ دی پہچان دے دے ماں باپ دا احترام دے دے. اے کل تساں بھی ماپے بننا ہے. اج ماپیاں دی عزت کرو گے تے کل ہوئے گی. اج ماپیاں نو ذلیل کرو گے کل اپنے جمعیاں جائیں دے تو ذلیل ہو جاؤ گے. جے چاندے ہو کل ساڈی اولاد ساڈے نال پیار کرے پھر ماپیاں نال پیار کریا کرو. ماپیاں دی عزت کریا کرو والدین دے احترام کریا کرو. اللہ اللہ اللہ. جے لوڑ تینو بندیا سوخ چین دی کریا کر خدمت والدین دی. رکھ والدین دے آرام دا خیال کر والدین دے آرام دا خیال. جنہ تینو پالیا مشقتاں دے نال کیتا اے پیار نالے کیتی اے سنبھال. جاچ جنہ تینو دسی رہن سین دی لوڑ تینو بندیا سخ چین دی کریا کر خدمت والدین دی. اللہ اللہ اللہ. والدین کولو جڑے رسے رہن گے سوخ چین اونا کولو کھسے رہن گے. دوزخاں دے وچ او جسے رہن گے ملے گی سزا اوے ناراض رہن گی. اللہ میری توبہ اللہ میری توبہ. اللہ اللہ میں مشورہ دینا چاہنا ماپے جے ناراض نے منا لے دوستا جپیاں پیار نال پالے دوستا. ماپے جے ناراض نے منا لے دوستا ماپے جے ناراض نے
मापे जे नाराज ने मना ले दोस्ता जपियां प्यार नाल पाले दोस्ता जन्नतां च कोठियां बना ले दोस्ता आदत बना ले अदब नाल रहन दी लोड़ तेनू बंदे अज सुख चैन दी करया कर खिदमत वालिदैन दी। अल्लाह अकबर कबीरा कहंदा अल्लाह सुनिया मैं दुध दा प्याला लेके खड़ा रहा किहदे इंतजार च जगाया भी नहीं नींद ना खराब हो जाए अद्धी रात नूं आपे जागे ते मैं दुध पिलाया अल्लाह सोने तू जान ले मैं सिर्फ तेरी रजा वास्ते अमल कीता है अल्लाह जे अमल तेरी बारगाह अंदर पसंद है मेहरबानी कर दे। पत्थर थोड़ा पीछे हो गया ते हवा ते रोशनी आनी शुरू हो गई। हुण दूसरा बोले ऐ मेरे मौला ऐ मेरे करीम मौला मेरे चचा दी बेटी मेरी अजीजा मेरी करीबी अजीजा मजबूरी बन गई परेशानी बन गई मेरे को पैसे उधारे लेने वास्ते आ गई अल्लाह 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 मैं सोचिया तन्हाई कोई देखने वाला नहीं मैं मशरूत कर छड़िया मेरे दिल दी आरज़ू तू पूरी कर दे पैसे दे देंगा ये मेरे सच्चे मौला बड़ी मजबूर सी ना चाहते होया गुनाह वास्ते तैयार हो जाती है जो मैं करीब गया ते कंबन लग पई मैं पूछया की मामला है कहंदी अल्लाह कोलों डर आउंदा है अल्लाह को अल्लाह मैनू पैसे भी दे दिते तो मैं गुनाह तो भी बच गया मौला जे अमल कबूल है तो मेहरबानी कर को रास्ता बना दे। पत्थर थोड़ा जो होर पीछे हटिया हवावां आनियां शुरू हो गई मगर निकलिया नहीं सी जा सकता। हुण तीसरा बोलिया अल्लाह मैं एक मजदूर रखिया शाम नू कम पूरा होया मैं पैसे दिते कहंदा जी कम ज्यादा सी पैसे थोड़े ने पैसे होर दे साडी बहस हो गई मैं कह इन्ने ही देने कहंदा मैं वध लेने मेरा कम ज्यादा सी रौला पै गया नाराज होकर चला गया कहंदा फिर भी रख ला चला गया जो चला गया अल्लाह मेरे दिल च तेरा डर आ गया कि मैं क़यामत नूं अल्लाह नूं की जवाब देंगा। अल्लाह मैं उहदी मजदूरी दे पैसिਆਂ नूं कारोबार चलाया मैं पूरा पूरा उहदा खाता लिखिया हिसाब किया अज किन्ने बचे कल किन्ने बचे अल्लाह एक वक्त आया उहदे पैसिਆਂ विचों बकरियां बन गईयां कईयां सालां बाद वो थोड़िया मेरे दरवाजे आया कहंदा यार इन्ने साल पहले तेरी मजदूरी कीती सी पैसिਆਂ दा रौला सी मैं नाराज होके चला गया अज मैं बड़ा तंग हां अज मैं बड़ा मजबूर हां चल जेड़े दिन ओ दिन मैं अपना वक्त गुजार लवां। अल्लाह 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 मैं क्या यार शुक्र तू आ गए और सामने जंगल वेख लै जिन्नियां बकरियां फिरदियां ने ये सारियां तेरियां ने हक के घर ले जा। वो कहंदा अल्लाह दे बंदे मैनू मजाक करना है मखौल करना है मैं गरीब आदमी हां कहंदा मजाक नहीं मैं अल्लाह को डर के तेरे पैसे कारोबार चलाए पूरा हिसाब रखा है अल्लाह जानदा सारियां बकरियां दा मालिक तू है तू ले जा मेरे हक दुआ कर दे। अल्लाह ये अमल कबूल है तो फिर मेहरबानी कर दुआ कबूल कर ले। अल्लाह ने हवा दा चौंका कलिया पत्थर ओ जा पे रस्ते बन गए पता चलिया जो बंदा मुखलस होके दुआ करदा है अल्लाह तूफान टाल देंदा है परेशानियां दूर कर देंदा है। मेरे मौला जिस मेरे वीर दी ज्यादा मेहनत है जिन्नी थोड़ी मेहनत है अज दे प्रोग्राम वास्ते मेरे भाई डॉक्टर अनवर साहब और दीगर अहबाब जमात अल्लाह इन्हां दी मेहनत कबूल फरमा व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्हम्दुलिल्लाह मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल खासिरीन। अल्लाह साडी हाज़री अपनी बारगाह अंदर कबूल फरमा अल्लाह साडे सारे दे छोटे बड़े गुनाह माफ फरमा अल्लाह छोटियां बड़ियां सब बीमारियां तो नजात अता फरमा अल्लाह बीमारियां दुख मुसीबत परेशानियां दूर फरमा। अल्लाह जितने मेरे भाई आए मेरी बहना आईया बुजुर्ग आए बच्चे आए अल्लाह मेरे उलमाए किराम आए तालिब इल्म आए जिम्मेदार आए दुकानदार मुलाजिम आए अल्लाह सब दी हाज़री कबूल फरमा अल्लाह सब दियां लोड़ां थोड़ा पूरियां फरमा अल्लाह जी सब दियां परेशानियां दूर फरमा अल्लाह सब दे घरां अंदर रहमत दी बरखा बरसा अल्लाह जिन्ना प्रोग्राम करवाया खर्चा कीता है मेरे मौला इन्हां दी रोजियां कारोबार अंदर नस्ल फसल अंदर बरकत फरमा
یا اللہ سفر و حضر اندر ساڑیاں حفاظتاں فرما یا اللہ دنیا خردیاں پلائیاں نصیب فرما یا اللہ تیرے بندے جو جو ضرورت مند رہے اللہ سب دیاں ضرورتاں پوریاں فرما اللہ سب دیاں جائز حاجتاں پوریاں فرما اے میرے کریم مولا تیرے کعبے جان نو بڑا دل کردہ اللہ آسانیاں پیدا فرما چھوٹیاں بڑیاں رکاوٹاں دور فرما اللہ خیر و عافیت نال عمرہ نصیب فرما اللہ صحت و سلامتی نال خیر و عافیت نال عمرہ نصیب فرما اللہ حج نصیب فرما یا اللہ جتنے آئے اللہ سب نو مکہ مدینے دی حاضری نصیب فرما یا اللہ سب دیاں محبتاں میں انتہا قبول فرما اللہ جو تیری وجہ نال ساڑھ نال پیار کر دینے اللہ تیرے دین دی وجہ تو ساڑھ نال محبتاں کر دینے یا اللہ تیرے قرآن تیرے نبی دے فرمان دی وجہ تو ساڑھ نال محبت کر دے اللہ انہاں دیاں محبتاں قبول فرما اللہ انہاں نال پیار فرما یا اللہ کئی دور بیٹھے کئی قریب بیٹھے اے اللہ ساڑھ نال پیار کرنے والے محبتاں کرنے والے اللہ سے تاں زندگی اندر برکت فرما یا اللہ جنہ بھائیاں بہناں دعا دے بارے اپیلاں کی دیاں نے میرے مولا سب دیاں نیک تمنا آساں پوریاں فرما اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما یا اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما ملک پاکستان دی حفاظت فرما اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما یا اللہ ملک دے تمام ادارے مضبوط فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین